إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام حمد بے حد مر خدائے پاک را آنکی ایمان داد مشت خاک را ہزار بار بشویم دہن سے مشک و گلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبیست بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی واجب الاحترام معزز و محترم حاضرین و سامعین اہل اسلام عشاقان مصطفیٰ محبان صحابہ و اہل بیت دوستوں اور بزرگوں رب ذوالجلال آپ سب دی اور میری حاضری قبول فرمائے چونکہ ماہ ربیع النور شریف دی بابرکت ساعتاں دے اندر جمعۃ المبارک پڑھن دی سانو سعادت حاصل ہو رہی ہے تو اس حوالے نال ہی چند گزارشات پیش کرانگا جدوں بھی انسان نو خوشی ملے تے انسان اپنی خوشی دا اظہار کرتا ہے جدو انسان نو دکھ تے تکلیف ملے بندہ اس دا بھی اظہار کرتا ہے اور جس چیز نال اظہار ہوندا ہے انہوں رویہ سدے انسان اپنے رویے تو اپنی خوشی اور غم دا اظہار کرتا ہے اور یہ رویے فطرت انسانی دا حصہ نے یہ واسطے کسی دلیل دی ضرورت نہیں ہوتی اگر انسان خوش ہے اور خوشی چ مسکرا رہا ہے انسان دا دل راضی ہوا ہے اور وہ اس خوشی دی وجہ تو مسکرا رہا ہے تو یہ دلیل دی ضرورت نہیں کہ تو کیوں مسکرا رہا ہے کیونکہ وہ دا دل خوش ہے اس نو خوشی ملی اور اس دا اظہار مسکرانا اگر کوئی انسان غمگین ہے اور وہ غم وچ رو رہا ہے تو او دے رون واسطے دلیل دی ضرورت نہیں غم دا اظہار کرن دا فطری طریقہ ہے اتھرواں دا آنسواں دا آ جانا سو لہذا یہ فطرت دا اصول ہے یہ دے واسطے دلیل دی ضرورت نہیں میلاد شریف شرعی خوشی ہے اعتقادی خوشی ہے اور حضور نال ساڈے تعلق دی خوشی ہے تو اس خوشی دے اظہار نو دلیل دی حاجت نہیں ہاں دلیل دی حاجت ہے تو اس طریقے نو ہے جڑا اسی خوشی منان واسطے اختیار کرا گے تھوڑی جی بات باریک ہے لیکن اگر آپ سمجھ لو تو آسانی ہوئے گی خوشی
دلیل دی محتاج نہیں. خوش ہونا فطرت دی طرفوں انسان دی طبیعت وچ ودیت کیتا گیا ہے کہ جدوں اون کوئی چیز او دی مرضی دی ملے، او دے فائدے دی ملے، او دی پسند دی ملے تے او خوش ہوندا ہے. اگر خوشی شرعی ہے جیسا کہ رسول اللہ دی ولادت ہونا، سانو حضور دا امتی ہونا اور حضور دا ساڈا نبی ہونا، یہ تعلق خوشی دا باعث ہے. تو اس تعلق دے اظہار واسطے جو ساڈے رویے نے وہ شریعت دے پابند ہونے چاہیے. مثلا نبی پاک سرکار تے قرآن نازل ہویا، قرآن دا حضور نو ملنا نبی پاک واسطے خوشی دا باعث ہے. قرآن کریم دا حضور نو بطور کتاب ملنا یہ حضور واسطے خوشی ہے، امت واسطے بھی خوشی ہے. حضور نے دنیا تے جلوہ گری فرمائی، حضور دا میلاد ہویا، تو اس دن نو حضور اس رویے دا اظہار کس انداز نال کیتا. حضور ہر پیر نو روزہ رکھ دے سن، جدو سوار دا دن ہونا تو حضور روزہ رکھنا. تو سوال ہویا کہ سرکار آپ پیر دا دن روزہ کیوں رکھ دے ہو؟ تو حضور نے اس کا جواب کیا تھا، فرمایا فیہ ولدت، اس دن میں پیدا ہوا تھا، اس دن میں پیدا ہوا تھا. وَفِيهِ أُنزِلَ عَلَيَّ، اور اسی دن مجھ پر قرآن نازل ہوا تھا. روزے رکھن دی وجہ نو حضور نے دو چیزاں نال جوڑیا، ایک قرآن نازل ہونا اور ایک حضور دا میلاد ہونا. سو حضور نے میلاد اور خوشی منان دے طریقے نو شریعت دے اصولاں دا پابند کیتا کہ محمد کریم خوشی منا رہے نے میلاد دی، مگر روزہ رکھ کے منا رہے. ہن اس دا وانڈے بنی، طریقہ یہ بنیا کہ خوشی مناؤ لیکن تواڈی خوشی نو شریعت دا پابند ہونا پوے دا.